الحمد لله الذي جعل الإسلام خير الأديان ومذهب أهل السنة والجماعة خير المذاهب في الإسلام والصلاة والسلام على نبيه نبي آخر الزمان وعلى آله وأصحابه أولي الصدق واليقان والإحسان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين وفي مقام آخر قال الله تبارك وتعالى في الكلام المجيد ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين خوشبو بری فضائے سوہنا جو آگے آئے خوشبو بھری فضائے سوہنا جو آگے آئے ہونٹاں تے مرحبا ہونٹاں تے مرحبا ہونٹاں تے مرحبا سوہنا جو آگے آئے
اور گلیاں وی تو سجا جا وہڑا وی تو سجا جا گلیاں وی تو سجا جا وہڑا وی تو سجا جا میلاد دی خوشی وچ جھنڈیاں تے جھنڈے لا جا جھنڈیاں تے جھنڈے لا جا اتنی تاں کر وفائے سوہنا جو آگے آئے ہونٹاں تے مرحبا ہونٹاں تے مرحبا سوہنا جو آگے آئے ہنجوان تے ہو کے آندے سیلاب ٹل گئے نے ہنجوان تے ہو کے آندے سیلاب ٹل گئے نے دختر کشید سارے عذاب ٹل گئے نے دختر کشید سارے عذاب ٹل گئے نے عذاب ٹل گئے نے دھیاں دے سر ردائے سوہنا جو آگے آئے خوشبو بھری فضائے سوہنا جو آگے آئے حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثنا تو بعد عاجزانہ فریاد بارگاہ قادر مطلق جل جلالہ دے اندر مالک تعالی جل شانہ اپنے پاک حبیب سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا صدقہ دین حق دی سمجھ عطا فرما کے دین حق نو بیان کر کے اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے اج دا روحانی جلسہ جناب دے اس گاؤں بیرم والا بنگلہ ضلع فیصل آباد دے اندر بانیان محفل بھائی محمد کاشف علی سخاوت رضوی صاحب حافظہ اللہ تعالی انہاں دی دعوت تے بندہ نا چیز حاضر ہویا ہے جتنے دوست احباب حضور دی محفل دے اندر میلاد دی محفل دے اندر تشریف لے کے آئے اللہ سونا سارے دا ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی آمد تے حضور دی تشریف آوری تے حضور دی جلوہ گری تے اس کائنات دے اندر دنیا دے اندر ایک طوفان برپا ہو گیا جڑا سرکار دی آمد نے پہلے دن فیصلہ فرما دیتا آپ دی ولادت طیبہ تے جو ارحاسات درپیش آئے کو ایک دو گلنا جناب نو سناواں گا کچھ حضور دی تعظیم آپ دے ادب مبارک کے سناواں گا اے نبی پاک سرکار دے دین اسلام دی برکت حضور دے دین اسلام دا معجزہ ہے جس طرح آپ دی ولادت طیبہ تے اس کائنات دے اندر طوفان برپا ہویا کفر و اسلام دا امتیاز ہو گیا یعنی فرق ہو گیا تمیز ہو گئی حضور دی آمد تے کفر ہو رہے اسلام ہو رہے اور اللہ ویسے بھی فرمایا وَلَا تَلْبِسُ الْحَقَّ بِالْبَاطِلِ حق نو باطل دے نال نہ رلاؤ حق نو باطل دا لباس نہ پہناؤ وَتَقْتُمُ الْحَقَّ وَأَنْتُمْ تَعْلَمُونَ اگر تانوں پتہ لگ جائے کہ حق اے یہ پھر اس دے باوجود حق نو چھپاؤ تے کل قیامت والے دن اللہ دی بارگاہ چندی بڑی وڈی سزا ہے اے نبی سرکار دے دین اسلام دا معجزہ ہے کہ جو
حضور علیہ السلام دی ولادت طیبہ تے ارحاسات در پیش آئے جویں حضور دی آمد نے دنیا تے حال چل مچائی ہے نا ایویں حضور دا دین ہونویں جدو تخت تے آوے گا نا جدو حضور دا اسلام تخت تے آنے جویں حضور دی ولادت تے کفر اور اسلام دا فرق ہویا ہے ایویں حضور دا جدو نظام آنے ادو بھی کفر تے اسلام دا فرق ہو جانے ارشاد ربانی ہے اللہ قرآن دے اندر فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین اللہ فرماندا ہے تحقیق اللہ دی طرفوں دھاڑے کول ایک نور آیا او نور اپنے نال روشن کتاب لے کے آیا اس نور تو مراد محدثین لکھ دینے مفسرین لکھ دینے قد جاءکم من اللہ نور اس نور تو مراد نبی پاک سرکار دی ذات حضور دی ذات مبارک کے نبی پاک سرکار جدو اپنی اممہ پاک دے بطن اطہر دے اندر تشریف لے کے آئے نے حضور دی آمد دے کفر اور اسلام دا فرق کیویں ہویا جڑے بادشاہ پہلوں بول دے ہوندے سن زبانہ والے انہاں دیاں زبانہ بند ہو گئیاں انہاں دے بول چال بند ہو گئے انہاں دا کلام بند ہو گیا لیکن جڑے بے زبان جانور سن پرندے ایک دوسرے نو مبارکباد دے رہنے خوشخبریاں دے رہنے ہکی دوجی نو مشرق والے پرندے مغرب ال جاندے نے مغرب والے پرندے مشرق ال جاندے نے ایک دوجے نو مبارکباد دے رہنے ہوئے لوگوں آج سونا نبی دنیا تے تشریف لے کے آیا جے اے نبی سرکار دی آمد نے پہلے دن ہی فیصلہ کر دیتا جڑے بڑے بڑے وڈے بادشاہ بنے ہوئے سن او گونگے ہو گئے بے زبان ہو گئے اونا دی زبان کلام ہی کوئی نہ کرے اے سونے نبی سرکار دی آمد نے دسیاوے اللہ پہلے دن فیصلہ فرما دیتا جڑے کے بادشاہ سن حضور دی آمد تو پہلا بول دے ہوندے سن لوگاں نو لوٹ کے انہاں بڑے بڑے محل بنائے ہوئے سن حضور دی آمد نے فیصلہ فرما دیتا ایک پاسے جانور نے جڑے بے زبان نے ایک پاسے جانور نے پرندے نے جڑے بے زبان نے بول دے نہیں ایک پاسے او بادشاہ نے جڑا پہلے بول دے ہوندے سن ہن انہاں دا بولنا بند ہو گیا پرندیاں دا حضور دی آمد تے بولنا جاری ہو گیا وے اے میرے نبی سرکار نے دسیا وے اوے لوگوں محمد عربی دنیا تے آ گیا جے سونے نبی سرکار دسیا ہے ہن بادشاہاں دا تے عام عوام دا کوئی فرق نہیں رہ جانا سونا جو آیا وے بادشاہاں دی بادشاہی خوش ہوئی ہے ہن بلال ورگیاں نو کائنات دا بادشاہ بنا دینا وے عربی سلطان آیا سونے نبی کوئی فرق رکھنا ہی نہیں اس اے نہیں ویکھنا کائنات دا بادشاہ کیڑا ہے کیڑا غلام ہے کیڑا حاکم ہے کیڑا محکوم ہے حضور نے سارے نو ہکو جا بنا دینا وے عربی سلطان آیا عربی سلطان آیا عربی سلطان آیا اچھیاں نیویاں دے سونا فرق مٹانا آیا اے حضور دی آمد نے پہلے دن فیصلہ فرما دیتا
حضور دی آمد نے پہلے دن ہی فیصلہ فرما دیتا ہن سارے برابر ہو جانے نے نبی پاک سرکار جدو اپنی والدہ دے بطن اطہر دے اندر تشریف لے کے آئے نے اما آمنہ فرماندیاں نے فرمایا مینوں کوئی بوجھ محسوس نہیں ہویا جڑی عورتاں نو عام حالات دے اندر تکلیف ہوندی ہے حالت حمل دے اندر تکلیف ہوندی ہے اما پاک فرماندیاں نے فرمایا مینوں کوئی بوجھ محسوس نہیں ہویا بوجھ کیویں محسوس ہوندا لیکن اینا مینوں پتہ چل گیا سی نبی پاک سرکار دوواں جہاناں دے سردار میرے بطن اطہر دے اندر تشریف لے کے آ گئے نے اس دے باوجود مینوں کوئی بوجھ محسوس نہیں ہویا بوجھ ہوندا ہے مادی چیزاں دا جنہاں دے جسم وچ غلاظت ہوے انہاں دا بوجھ انہاں دی ماں نوں محسوس ہوندا ہے نبی سرکار دا بوجھ کیویں محسوس ہوندا سونے نبی نوں تے اللہ نور بنا کے بھیجیا یہی مطلب قد جاءکم من اللہ یہی مطلب سونا نبی نور بن کے آیا اس تو بعد اما پاک فرمادیاں نے فرمایا جدو سونے نبی سرکار دی ولادت طیبہ ہوئیے میرے بطن اطہر دے وچوں ایک نور نکلیا خرج منی نور قصور الشام اما پاک فرمادیاں نے فرمایا میرے بطن اطہر دے وچوں ایک نور نکلیا اس نور دی لاٹ دے نال میں ملک شام دے محلات ویکھ لے حتیٰ کہ ملک شام دے اونٹاں دے گڑیاں دے وچ جڑیاں رسیاں نے مینوں او رسیاں بھی نظر آ گئیاں نے کس نور دی گل ہو رہی ہے کون فرما رہیاں نے او اما آمنہ فرما رہیاں نے جنہ دے گھر مبارک دے اندر حضور دی آمد تو پہلا دیوا بالن واسطے تیل بھی کوئی نہیں لیکن جدو سونا نبی اس دنیا تے آیا وے اوہی اما آمنہ فرماندیاں نے فرمایا میں مکے چ بیٹھ کے ویکھیا وے حضور دے نور مبارک دی برکت دے نال سارا مکہ بھی روشن ہو گیا ہے سونے نبی شام تک نور ہی نور فرما چلیا سونے نبی سرکار دے نور مبارک دی برکت دے نال کملی والا آ گیا تھا تھا سویرا سویرا ہو اما آمنہ فرمادیاں نے فرمایا ملک شام دے محلات ویکھے نے اندے تو بعد تیرے تے میرے نبی سرکار جدو دنیا تے تشریف لے کے آئے نے حضور نے دنیا تے ہوندیوں پہلا کم کی کیتا ہے نبی پاک سرکار نے رفع رأسہ الى السماء حضور نے اپنا سر مبارک آسمان وال اٹھایا سونا نبی آسمانہ وال چہرہ اٹھا کے سجدہ زمین تے فرمایا بچپنے دی عمر ہے جمدیاں بچہ کیویں سجدہ کر سکتا ہے اے تیرے تے میرے نبی دی شان ہی ہے اے صرف سونا نبی جنوں اللہ دعا جہان واسطے رحمت بنا کے بھیجا اللہ فرمایا فرمایا وما ارسلناک
شانیے جنہاں نو اللہ دعا جہاں ناستے رحمت بنا کے بھیجیا او سونا نبی کائنات تے جمدیاں آوے پہلے دن ہی سجدہ فرماوے سونے نبی سجدے سر رکھ کے کی پڑھیا حضور نے اللہ دی توحید دی گواہی بھی دیتی ہے اپنا نبی ہونا میں ظاہر فرما چھڑیا وے آپ نے کلمات بولے نے لا سرکار کی آمد سرکار کی آمد منٹھار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد آمد مصطفیٰ آمد مصطفیٰ تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ نبی پاک سرکار نے سر مبارک سجدے دے اندر رکھ کے اے ثابت فرما دیتا فرمایا اے لوگو میں اللہ دا رسول بن کے آیا نبی پاک سرکار نے ایک اور کام بھی دنیا تے ہوندیوں فرمایا حضور نے سجدہ فرمان تو بعد مٹھ مٹی دی دنیا تو پھدی وقبض قبضۃ من تراب حضور نے مٹھ مٹی دی پھدی محدثین فرماندے نے جدو سونے نبی سرکار نے مٹھ مٹی دی زمین تو پھدیے نبی پاک سرکار نے دسیا وے اے لوگو پھدنا اس گل دی دلیل ہن سونے نبی جو آ گئے نے ساری کائنات دی اللہ قبضے محمد دے دیتی کیوں دنیا دی بادشاہی جھوٹی ہوندی ہے 4 دناں دی بادشاہی ہوندی ہے سخی سلطان بہو فرماندے نے فرمایا آپ فرماندے نے سلطان العارفین فرماندے نے فرمایا جد دا مرشد سنکا سادتڑا اتے تد دی بے پرواہی دن نیندر کرے پرائی کوڑا تخت
اس دنیا دا کوڑا تخت اس دنیا دا باہو باہو پورا تخت اس دنیا دا باہو ہتھے فقر سچی بادشاہی دوسرے مقام تے اللہ فرماتا ہے فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ اللہ فرماتا ہے جڑا میریاں نشانیاں دی عزت تعظیم کرے گا او بندہ اندر دا پرہیزگار ہوئے گا جیڑا اللہ دیاں نشانیاں دی عزت تعظیم کرے گا اللہ دیاں نشانیاں کینے رب وحدہ لا شریک مولا سونے دا قرآن رب دیاں نشانیاں نے رب وحدہ لا شریک مولا دے 1.25 لاکھ نبی رب دیاں نشانیاں نے رب وحدہ لا شریک مولا سونا دے ولی رب دیاں نشانیاں نے رب وحدہ لا شریک مولا سونے دے پاک حبیب دے صحابہ رب دیاں نشانیاں نے نبی پاک سرکار دی اہل بیت پاک رب دیاں نشانیاں نے اللہ فرمایا جڑا ساٹھیاں نشانیاں دی عزت تعظیم فرماوے گا او بندہ اندر دا پرہیزگار ہوے گا اتو پگ رکھنی سوکھی ہے داڑھی منہ تے رکھنی سوکھی ہے جبے کبے پا لینے بڑے سوکھے نے پر اندر دا پرہیزگار بننا بڑا اوکھا ہے سوکھیے پاگ سر تے رکھنی سوکھیے پر اندر دا پرہیزگار بڑھنا اوکھا ہے اللہ فرماندا ہے جڑا اندر دا پرہیزگار ہوے گا او ساڈیاں نشانیاں دی عزت تعظیم کرے گا جڑا ساڈیاں نشانیاں دی تعظیم کرے گا او اندر دا پرہیزگار ہوے گا ہن نبی پاک سرکار دے صحابہ کرام کیویں نبی پاک سرکار دیاں نشانیاں دی عزت تعظیم کردے نے حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ سرکار میرے نبی سرکار دے صحابی نے آپ نبی پاک سرکار دا گدا مبارک لے کے مدینے شریف دیاں گلیاں دے اندر جا رہے نے حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ سرکار حضور دے صحابی نے ایک باری زینہ دی ساری توجہ میرے حضرت عبداللہ ابن رواحہ حضور دے صحابی نے آپ سرکار حضور دا گدا مبارک لے کے جا رہے نے کیوں گدے نو نسبت نبی دے نال نبی نو نسبت اللہ دے نال اللہ فرماتا ہے جیڑا ساڈیاں نشانیاں دی تعظیم کرے گا وہی اندر دا پرہیزگار ہوے گا ہن حضرت عبداللہ ابن رواحہ حضور دے گدے مبارک کو لے کے مدینے شریف دیاں گلیاں دے اندر جا رہے نے حضور دے گدے مبارک دے قدماں دے نال لگن والی خاک اڈی عبداللہ ابن ابی منافق مدینے دیاں گلیاں دے اندر بیٹھا اون دے نک جدوں مٹی گئی مدینے دی کیڑی مٹی جن دے بارے حضور فرمایا تراب المدینہ شفاء لکل داء مدینے دی مٹی ہر بیماری واسطے شفا ہے مدینے دی مٹی ہر بیماری واسطے شفا ہے مدینے دی مٹی ہر بیماری واسطے شفا ہے حضرت عبداللہ ابن رواحہ حضور دے گدے مبارک نو لے کے جا رہے ہیں گدے دے قدماں دے نال خاک اڈی عبداللہ ابن ابی منافق دے نک وچ پئی اونے تانا ماریا حضور دے غلام نو آندا اینو جلدی جلدی لے کے جا ان دے قدماں دے نال اڈن والی خاک میرے نک چوندی پئی ہے مینوں بدبو آ رہی ہے حضرت عبداللہ ابن حذافہ پکے حضرت عبداللہ ابن رواحہ پکے ایمان والا حضور دا صحابی ہے کوئی ساڈے ورگا اج دا کچا مسلمان نہیں
جڑا سارے انو آکھے سارے ٹھیک ہوندے نے سارے چنگے ہوندے نے کسے نال گل کرن دی کوئی لوڑ نہیں سارے اپنی اپنی تھاں تے ٹھیک نے جڑا اے گل کرے سارے ٹھیک نے آہستہ آہستہ ان دی جیب وچ ہاتھ پایا جاوے جدوں دے پیسے تک ہاتھ پہنچ جاوے پھر وہ آکھے تینوں کی گل خیر انہاں جتھے کوئی لگا ہے لگا رہے سارے ٹھیک نے کسے نو آکھن دی کوئی لوڑ نہیں حضرت عبداللہ بن رواحہ رسول اللہ دا صحابی ہے کسے کو کوئی مسئلہ نہیں پوچھا کوئی جا کے حضور کو نہیں پوچھا یا رسول اللہ عبداللہ ابن ابی منافق نے تانا ماریا ہے کیا میں نو کوئی جواب دے لواں کی فرما دے نہیں حضور اس بارے نہ میرے نبی سرکار دے یار دے دل نے فیصلہ فرمایا ہے حضور دے غلام دا دل جڑا فیصلہ کرے اوہی حضور دی تعظیم ہوندی ہے اوہی ادب ہوندا ہے حضرت عبداللہ ابن رواحہ نے جواب دیتا عبداللہ ابن ابی منافق نے فرمایا منافق جس دور بھی ہووے وہ کوئی ہوندا ہے بھاویں اس دور دا ہووے بھاویں حضور دے دور دا ہووے منافق جس دور بھی ہووے وہ کمی نہیں ہوندا سارے پاسے رکھنا جان لاوے دعا کر شاءاللہ اللہ پکا ایمان کا دے وے منافقت تو بچا کے اللہ حضور دے صحابہ دا غلام چا بناوے حضور دی اہل بیت پاک دا غلام چا بناوے حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار نے جدو گدے مبارک دے قدمہ نال گھوڑ اڈینا اور اے او گدہ مبارک نبی پاک سرکار دا اے گدہ ایڈا سیانا با حضور نے ایک بار یکھنا آنا بجا صدیق اکبر نو بلا کے لیا تے راہ نہ بلدا اے او گدہ رسول اللہ دا جس گدے تے نبی پاک سرکار سواری فرمائیے حضور دی نسبت گدے نال گدے نو نسبت حضور نال کیوں حضور اندر سواری فرمائیے حضرت عبداللہ ابن رواحہ نو عبداللہ ابن ابی منافق تانا دیتا حضرت عبداللہ ابن رواحہ نو کوئی نہ پتا بھائی رسول اللہ دا گدے اس کڑا حضور دی گستاخی کیتی ہے یا حضور دی بے ادبی کیتی ہے لیکن آپ نو پتا اس گدے نو نسبت آمنہ دلال نالے اس گدے دی نسبت کندے نالے اس گدے مبارک دی نسبت حضور نالے اور اے او گدے جس گدے نو کائنات دا سارے تو بڑا مسئلہ سمجھ آ گیا اے جدو گدہ حضرت نبی پاک سرکار نو ملیا نا غزوہ خیبر دے موقع تے نبی پاک سرکار نے فرمایا سنا سجنا کدے ہیں ایسا کہ جی یا رسول اللہ میری کانڈ تے بڑے یہودیاں ہاتھ رکھے لیکن میں کسے نو ہاتھ نہیں رکھن دیتا کیوں ہاتھ نہیں رکھن دیتا گدہ مبارک اوہ حضور نو جان دے آج دے امتیاں نہ کیوں گدہ چنگے جڑا حضور نو جان دے اس گدے عرض کیتی یا رسول اللہ میری کانڈ تے بڑے یہودیاں ہاتھ رکھے لیکن میں کسے نو ہاتھ نہیں رکھن دیتا حضور نے فرمایا کیوں عرض کیتی حضور میں جڑے گدیاں دی نسل چوں ہونے چوں میں آخریاں تے اللہ دے نبیوں چوں تسی آخری ہو اس گدے نو سمجھ آ گئی کہ حضور آخری نبی نے لیکن قادیان ربے چران والے کمینے نو سمجھ نہ آئی انہاں نو سمجھا سکتا ہے تے مہر علی ورگا کوئی فقیر گاڑی فلیکس دے اوتے تاجدار گولڑا پیر میرے علی شاہ صاحب رحمتہ اللہ تعالی علیہ اپ دی فلیکس لگی آئی اس وجہ تو میرا ذہن بنیا میں کہ میں پیر میرے علی شاہ دی گل ایک سنا کے جاواں گا تاجدار گولڑا پیر میرے علی شاہ صاحب رحمتہ اللہ تعالی علیہ آپ سرکار دا جدو مناظرہ طے ہویا نا مرزا قادیانی دے نال او کانے کمینے دے نال آپ سرکار جدو راول پنڈی گولڑا شریف تو نکلے تھے آپ سرکار نے خط لکھ کے بھیجا فرمایا میں لاہور آندا پیا تے تم ہی آ جاویں آپ سرکار نے پہلو پیغام دیتا تاجدار گولڑا نے فرمایا میں آندا پیا تے تم ہی میدان وچ آ جاویں تاجدار گولڑا آپ سرکار مسجد نبوی شریف مسجد بادشاہی مسجد دے اندر پیر مہر علی شاہ صاحب آپ نے آ کے ڈیرا لایا قادیانی سارے اکٹھے ہو کے آئے انہاں بڑی کوشش کی تھی مرزا قادیانی کانے نو لیون دی کہ تاجدار گولڑا دے مقابلے چ ایک باری آوے آپ سرکار دے نال اس وقت دے جید علماء 50 عالم آپ سرکار دے نال آیا جڑے کراچی تو کشمیر تک گجرات فیصل آباد انہاں سارے علاقے دے جڑے اس وقت دے مشہور عالم دین آئے او تاجدار گولڑا دے نال سفر کردے کردے لاہور تشریف لے کے گئے اودوں نواں نواں فتنہ اٹھا تے کسے کھلون وی نہ دیندے انہاں دے مقابلے یا احمد رضا ورگا فقیر آ سکدا ہے یا مہر علی ورگا فقیر آ سکدا ہے تاجدار گولڑا پیر مہر علی شاہ صاحب آپ بادشاہی مسجد کے اندر آئے
3 دن آپ سرکار بیٹھے نا مرزا کانا کوئی نہ آیا تے سونا بھی کوئی نہ ایک میں بڑی دن پتے دی گل دسی جاواں ساڈی فقہ دا حضور مسئلہ ہے بجیڑا کھانا جانور ہوے نا وہ قربانی تے نہیں لگ سکدا تے جیڑا کھانا جانور قربانی تے نہیں لگ سکدا کھانا نبی کیویں ہو سکدا ہے دجال نبی کیویں ہو سکدا ہے تاجدار گولڑا دے مقابلے چنے آن دی کوشش کیتی تاجدار گولڑا نو کئی بندے مشورہ دتا انہاں کہ جی ہن تے اٹھ جانا چاہیے جدوں 3 دن آپ سرکار بیٹھے رہے تے نالے او دو دعوتاں پہ دیندا او آندا تقریری مناظرہ نہیں ہونا آمنے سامنے بیٹھ کے تحریری مناظرہ کر لو ایک خط میں لکھ کے گلاں گا ایک تسی لکھ کے گلیا ہن مناظرہ انج ہونا ہے تے تاجدار گولڑا آپ سرکار نو جدوں لوگاں مشورہ دتا نا تے آپ سرکار نے فرمایا میں چاہندا ایک واری کڑما ایتھے آ جاندا نا کیوں اللہ دے ولیاں دے بارے بخاری شریف دی حدیث سے میرے نبی سرکار نے فرمایا ہے اللہ تعالیٰ اپنے حبیب دے امتیاں چ ایک گروہ ہمیشہ ایسا رکھدا ہے اللہ دے ولیاں دا او ایسی قوم ہے لا یشکا بہم جلیسہم انہاں ولیاں دی صحبت وچ بہن والا بندہ بھی کدی بدبخت نہیں رہندا انہاں ولیاں دی صحبت وچ بہن نال اللہ انہاں ایمان چا نصیب کردا ہے تاجدار گولڑا اس نظریے نال بیٹھے آپ سرکار نے فرمایا یار ایک بار یہ کڑما آ جاوے نا تو ہو سکتا ہے مہر علی دی نسبت نال مہر علی نو نسبت حضور نال حضور دی نسبت رب نال کہ اللہ فرمایا جڑا اللہ دی نشانیاں دی تعظیم کردا ہے نا او بندہ اندر دا پرہیزگار ہوے گا آپ سرکار نے فرمایا ایک بار کڑما آ جاوے نا تے مہر علی ورگے جے تک ولی اس دنیا وچ ہیں بے انہاں دی سنگت وچ بہن نال بھی اللہ مرزے نو ایمان نصیب چا کرنا ہے لیکن کوئی نہ آیا اون دے نصیباں جو ایمان کوئی نہ آپ سرکار جدوں اٹھ کے آئے نا لاہوروں تے اس دعویٰ کیتا بڑا بڑا اس آکھیا جی سورت فاتحہ دی تفسیر لکھنے آ فاتحہ دی تفسیر لکھن گے جڑا بڑی تفسیر لکھ گیا یا جڑا جلدی تفسیر لکھ گیا وہ مناظرے دا فاتح ہو جائے گا مناظرہ جت جائے گا تاجدار گولڑا نے فرمایا نہیں بھی مڑ گل انج بھی نہیں سورت فاتحہ دی تفسیر تے کوئی عالم بھی لکھ سکتا ہے جڑا درس نظامی پڑھیا ہوئے یا جن علوم دے اوتے مہارت حاصل ہوئے سورت فاتحہ دی تفسیر تے اس بھی لکھ لینی ہے گل پھر انج کرنے آ کاغذ رکھاں گے تے قلم رکھاں گے اوتے جندا قلم ٹر پیا او سچا تے او مناظرہ جت جاوے گا تاجدار گولڑا نے جدوں اتنی گل کیتی نا تے او سکھیا نہیں جی تواڈے کول کوئی جن نو سن جنہاں کول تساں لکھنا ہے کہ آپ سرکار نے جواب دیتا فرمایا میں نبی بھی نہیں نہ میں نبوت دا دعویٰ کیتا ہے میں اس نبی دا امتی ہاں جڑے آخری نبی بن کے آئے نے اس نبی دا امتی ہاں تے تو میرے بارے پہ گل کرنا ہے تواڈے کول جن ہونے نے جے میں اس نبی دا امتی ہوں میرے کول تے جن ہیں تو نبوت دا دعویٰ کیتی بیٹھا ہے تیرا جبرائیل کدے گیا ہے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 تاجدار گولڑا نے فرمایا آپ سرکار نے فرمایا تو میرے بارے گل پہ کرنا ہے بڑے کول کو جن ہونے جنہاں کول تساں لکھا لینا ہے اور تاجدار گولڑا نے جدوں نہ آ کے گل کیتی نا بھائی ان دی کو گل کر لینے ہاں یا پھر تسی انج ان دے مقابلے چ آ جاؤ کسے قبر تے لگے کسے لولے دے لنگڑے دے حق وچ دعا کرنے ہاں جے تے ان دی دعا نال کو بندہ تندرست ہو گیا تے پھر او نبی او سچا جے دواڈی نال ہو گیا تے تسی سچے تے تاجدار گولڑا نے فرمایا ان کانے نو جا کے آکھو جے مردے بھی زندہ کرنے تے میدان وچ آ جاوے آپ نے فرمایا مردے بھی زندہ کرنے سنا تے میدان وچ آ جاوے کذاب ہوندے ایویں دے نے مسلمہ کذاب جدوں نبوت دا دعویٰ کیتا نا تے اون وی لوگ انج آندے آ نبی پاک سرکار دا تے معجزہ ظاہری بات ہے حضور جڑے بندے نو ہاتھ پھیر دے اون اللہ شفا دے چھڑدا ایک تیرے تے میرے نبی دی شاناں نے حضور دی آمد تے اتنی برکتاں ہو گئیاں نے تے جدوں نبی پاک سرکار عروج تے آئے آپ سرکار نے حضور نے جڑے بندے نو ہاتھ پھیرنا اگر کوئی بیمار آندا تے شفا حاصل کر کے جاندا وہ بھی نبی بنے اون بھی شوق چڑھیا نبی بنن دا مسلمہ کذاب نو اون بندے آکھیا بھئی یار نبی پاک سرکار جڑے مکے وچ نبی نے نا محمد عربی وہ تے بیماراں نو ہاتھ لیندے تے انہاں شفا دے چھڑدے
تو بھی ایویں دا معجزہ دکھا تے صحیح تو جو اپنے نبی ہون دا دعویٰ کرنا ہے وہ ایک بندہ اون دے کولوں نہ کانا لیاندا ہوندی ایک آ کھائی تے ایک کوئی نہ اسوں ہاتھ پھیریا تے دوجی بھی گل ہو گئی او نہ کہ تیرا بٹھا گل ہوے جڑی ایک وچوں دسدا اس کو بھی نہ مرادا ساڑے با ہن اون دے وچوں بھی نہیں ساری زندگی دسنا انہاں نوں شوق بڑا ہوندا ہے اس کانے بھی ایویں دعویٰ کیتا آندا جی تسی جڑا این کرو کسے لنگڑے دے حق وچ دعا کرنے ہاں کسے لولے دے حق وچ دعا کرنے جے میری دعا نال صحیح ہو گیا تے میں سچا جے تہاڈی دعا نال صحیح ہو گیا تے تسی سچے آپ سرکار نے فرمایا تو تے لنگڑے لولے دی گلاں کرنا مردیاں بھی اٹھانا ہووی تے میرے علی دے مقابلے وچ میدان وچ آ جاویں آپ نے فرمایا میدان وچ آ جا تاجدار گولڑا آپ سرکار نے بعد وچ کسے بندے مشورہ دیتا اس نے کہا جو تساں جو ایڈی وڈی گل اچھا تاجدار گولڑا اے واقعات سارے کدوں پیش آئے نے آپ سرکار جدو آخری بار حج شریف کرن گئے نا جدو آپ سرکار نے کلام لکھیا آج سکھ متراں دی ودھیری ذوق ہوے تے مٹھا مٹھا سنا لو آپ سرکار نے جدو نبی پاک سرکار دی زیارت فرمائی او دو ایک کلام لکھیا اج سکھ متراں دی ودھیری کیوں گلیڑی اداس گھنیری اج سکھ متراں دی ودھیری کیوں گلیڑی اداس گھنیری سبحان اللہ تاجدار گولڑا نو اپنی زیارت کرائی تے آپ سرکار نے فرمایا میرے علی نے فرمایا پتر میرے علی تو ایتھے لگا پھرنے تے پیشمبر نے صغیر وچ میرے دین تے حملے پہ ہوندے نے دا مطلب ہے تاجدار گولڑا آپ کام نہیں کیتا پیچھے سائیاں دا ہاتھ تھا اچھا تے ایک لطف دی گل ہے پیر میرے علی شاہ صاحب تو بڑا اس دور وچ عالم تے کوئی نہ نا جڑے عالم ربانی بھی آئے تے عارف ربانی بھی آئے رب دی معرفت بھی رکھ دے تے تمام علوم دے ماہر بھی آئے تاجدار گولڑا آپ سرکار دیاں وہ تو بڑیاں آپ دے علم دے کمالات نے نا بڑیاں شانہ نے میں اس پاس سے مزید نہیں جانا چاہتا صرف میں اتنی گل کرنا تاجدار گولڑا تو اس وقت اس دور بڑا عالم کوئی نہ آپ سرکار نو اس مسئلے دا تو پتہ آنا بیت اللہ شریف مسجد حرم میں ایک نماز پڑھیے تو 1 لاکھ نماز دا ثواب ہے پتہ آنا اس مسئلے دا بیت اللہ شریف وچ ایک نماز پڑھیے تے کنیاں نمازاں دا ثواب ہے 1 لاکھ نماز دا ثواب تے مسجد نبوی رسول اللہ دے روضے پاک والی مسجد وچ ایک نماز پڑھیے تے 50,000 نماز دا ثواب ہے تاجدار گولڑا نو اس مسئلے دا کوئی نہ پتہ 50,000 نماز دا تے ثواب پہ لبدا ہے یا 1 لاکھ نماز دا ثواب پہ لبدا ہے آپ جو لاکھ نماز دا ثواب بھی چھڈی اوندے نے 50,000 دا ثواب بھی چھڈی اوندے نے تے واپس پاوندے نے کیوں نبی پاک سرکار نے آپ کو حکم فرمایا اور تاجدار گولڑا نے اس مسئلے نو ثابت کر دیتا واضح کر دیتا فرمایا نمازاں روزے حج زکات ایک پاسے رہ جڑیے جے دل وچ رسول اللہ دی عزت نہ ہوئی حضور دی ختم نبوت تے پارا نہ دیتا ہویا او نمازاں بھی منہ تے پڑھیاں نے او روزے بھی منہ تے پڑھنے نے نمازاں روزے اے اعمال ہو گئی کام ہونے نے جدوں بندہ حضور دی عزت دا بھی وارث ہوے ختم نبوت دا بھی وارث ہوے آپ کو کوئی نہیں پتہ اس مسئلے دا بمسجد نبوی وچ ایک نماز پڑھیے تے 50,000 نماز دا ثواب ہے بیت اللہ شریف وچ ایک نماز پڑھیے 1 لاکھ نماز دا ثواب ہے
اس مسئلے نو میرے علی تو بڑا اور کون جاندا لیکن آپ سرکار نو پتا بھائی سارے عمل ایک ہی رہ جانے نے جدوں تک حضور دی عزت تے پارا نہ دتا جاوے حضور دی ختم نبوت تے پارا نہ دتا جاوے اے ہر شے کام نہیں آنی اے اوتھے ہی عمل کام آنے نے جدوں بندے دا تن وی حضور دا غلام ہوے من وی حضور دا غلام ہوے ہر شے تے رہ جانی ہے اساں دنیا دے بدلے دین ویچیا شیخ سعدی فرماندے نے دنیا دے بدلے وین ویچن والا تے بندہ بڑا بڑا کمینہ ہوندا ہے اس بندے نو پتہ ہی کوئی نہیں بہت قلیل مال دے بدلے قلیل تھوڑے مال دے بدلے اس اللہ تعالیٰ دی جنت دا سودا کر چھڑیا اس بندے نو قدر ہی نہیں آئی کہ اس دنیا دے بدلے ایسا 70 سال ہو گئے 75 سال دنیا داراں نو اسا ووٹ دیتے نالیاں واسطے اسا ووٹ دیتے گٹراں واسطے ووٹ دیتے سڑکاں واسطے ووٹ دیتے نہ سن دنیا لبی نہ ساڈے کول دین رہا ساڈا دین بھی کھو کے لے گئے ایمان بھی کھو کے لے گئے نہ سانو نہ گلیاں بنا دتیاں نہ سانو نہ سڑکاں بنا دتیاں اے ہر شے اودوں ہی کامیاب ہونی ہے 75 سال غیراں نو آزمایا جے ایک باری تے حضور دے غلاماں نو آزما کے دیکھ لو اے ملک بدل سکتا ہے تو صرف اور صرف حضور دے غلاماں دے صدقے بدل سکتا ہے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اس ملک دا نظام اسا 70-75 سال ہو گئے اسا گلیاں واسطے ووٹ دیتے متے کسے بندے دے ذہن وچ بعد وچ خیال آوے مولوی سیاسی گفتگو کردے نے تھانوں پتہ ہے سیاست اسلام دا حصہ ہے نبی پاک سرکار جس مسلح تے بیٹھ کے نمازاں پڑھائیاں نے اس سے مسلح تے بیٹھ کے سیاست کیتی ہے لوگاں دے فیصلے کرنا ہے سیاست نہیں تو اور کی شے تواڈے کول سیاست تے ہے ہی کوئی نہ 75 سال ہو گئے تسی جمہوری قانون لے کے لگے پھر جو اسلامی جمہوریہ پاکستان لکھا ہے یا سیاسی پاکستان لکھا ہے جمہوریت دے نظام میں تساں سیاست دا نام دیتا سیاست نو تے بدنام نہ کرو سیاست اسلام دا حصہ ہے میرے نبی سرکار نے فرمایا کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء بنی اسرائیل تے نبی سیاست کرتے رہے جڑے اعتراض کردے نا مولوی سیاست کردے نے دوڑے چو ایڈا جو مجمع کوئی سیاںا بندہ میں نوٹ کے دس سے بلفظ سیاست دا لغوی معنی کی ہے پڑھیا لکھا جو طبقہ ساری زندگی ہو گئے پڑھ دے پہ بڑے بڑے پروفیسر کالجاں والے یونیورسٹیاں والے جڑا بندہ چوکھا پڑھیا لکھا ہے میں لفظ سیاست دا لغوی معنی دس سیاست دا معنی کی ہے تسا سیاست دا معنی کمینگی سمجھیا ہے سیاست دا معنی معاذ اللہ کمینگی نہیں جمہوریت دا معنی کمینگی جتھے سارے برابر ہون چوڑا بھی برابر ہوئے تے بادشاہ بھی برابر ہوئے حاکم بھی برابر ہوئے تے کمی بھی برابر ہوئے نہ اے جمہوریت دا تے قانون ہو سکتا ہے اسلام دا قانون نہیں اسلام صدیق اکبر نو عزت دیندا ہے تے ابو جہل ورگیاں نو جُتی دے تھلے رکھدا ہے جمہوری قانون ساری زندگی لے کے تساں نہ سیاست دا استعمال کیتا سیاست نو بدنام کر چھڑیا تساں لیکن فرق ہے انگریز ظالم دے ہاتھ جڑی شے آوے ان دی مثال ایویں ہے جویں کھلوتا ہے پانی ہوے نا تے کوئی شرارتی بال وچ وٹا سٹے تے او ہاں سارا پانی جڑا نا تھلوں مٹی تے گھٹا اٹھدا ہے تے او پانی سارا خراب ہو جاندا ہے انگریزاں دی مثال ہی ایویں انہاں دی ہتھ جڑی شے آوے بدنام ہی کر دین انہاں دے ہتھ تعلیم آئی ہے تے انہاں بدنام کیتا ہے سانو کیڑی تعلیم دیندے پھردے نے کوئی ساڈے نال بھی گل کرو سانو بھی کوئی دسو کیڑی تعلیم سونا پڑھن تو بعد جس بندے نو نماز سیدھی نہ ہوے او کیڑی تعلیم ہے جس بندے نو قرآن سیدھا نہ پڑھنا ہوے ہن کیویں تسی تعلیم دا نام دے سکدے ہو اور ایڈے بے ایمان نے انہاں اوتے سکولاں دی کداں دے اوتے لکھیا ہوندا ہے علم نور علم نور ہے جے اے نور ہے نا تے نور پڑھن نال بندے وچ حیا ہوندا یا حیا گھٹدا ہے نور پڑھن نال تعلیم پڑھن نال بندے دی اکھ وچ حیا ہوندا یا حیا گھٹدا ہے تے جو کنجر زمانے دا ایتھوں پیدا پیا ہوندا ہے حیا نور تے ودیا ہے تعلیم ودی ہے حیا کیوں گھٹ گیا ہے چاہے عورت ہے چاہے مرد ہے جدو بچی پہلے دن سکول لے جاندی ہے ان دی اکھ وچ حیا ہوندا عورت دی فطرت تے گل یاد رکھنا عورت بھاویں زمانے دی کنجری بھی ہوے لیکن ایک باری جدو اون دے نال غیر مرد ہوے گا ضرور ترے کے پیچھے ہوے گی واحد یونیورسٹی دی عورت ہے اے کدی بھی ترے کے پیچھے نہیں ہوندی ہے اپنے آپ اگا نیڑے ہوندی ہے تا کر کے مفتی احمد یار خان ایمی گجراتی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے اپنے رسالے دے اندر اس گل نو لکھا آپ نے فرمایا عورتوں کو لکھنا پڑھنا مت سکھاؤ اور اللہ حضرت دا فتوی ہے
آپ سرکار نے اللہ حضرت نے فتوہ دیتا فرمایا عورت دے ہاتھ قلم دینا ہے جی میں پاگل دے ہاتھ تلوار دینا ہے تے پاگل دے ہاتھ تلوار آ جاؤ کیویں استعمال کرے گا 75 سال ہو گیا نہ ساڈی غیرت رہی نہ ایمان رہا نہ حیا رہی ہر شے تے انگریز کھو کے لے گیا انہاں دے ہاتھ تعلیم آئی تعلیم بدنام کیتی سیاست آئی سیاست بدنام کیتی انہاں نے پتہ کیا سیاست کی شے سیاست اسلام دا حصہ ہے اور سیاست ہر بندے دا حقدار ہے سیاست ہر بندے دا حق نہیں سیاست کرنا بھی ہوندا حق ہے جڑا صدیق اکبر ورگا سیاںا ہوے یا پاک عمر ورگا دلیر ہوے ہر شاہ تسی غیراں نو دیکھ کے تے اعتراض اسلام تے کر دیو تساں اسلام نو دتا کی ہے اسلام نال وفا کیڑی کیتی ہے ساری زندگی تے غیراں دی چھوڑی گزاری ہے تواڈے بچے نو سویرے سویرے قرآن مولوی پڑھاندے نے او جڑے بچے سویرے اٹھنیوں جنہ منہ بھی نہیں دھوتا ہوندا مسیتی آ جاندے نے سراں تے انہاں ٹوپی نہیں پائی ہوندی اے انہاں جو مجمع بیٹھا کو بندہ آیا گھروں ٹوپی پا کے پلاسٹک دیاں ٹوپیاں تسی مسجد دیاں پا کے رب دے سامنے کھلوندے ہو حیا نہیں ہوندی شادی تے جانا ہوے تے اوتھے دن نویں سوٹ لب جاندے نے مسجد تے چڑھنا ہوے تے دن ٹوپی بھی نہیں اپنے گھروں لبدی اے تے مولوی دا حوصلہ ہوندا جڑا سویرے سویرے انہاں نمونے متھے لا لیندا ہے جڑے ایڈے ایڈے جمدے بال مسیت چھڑ کے جاندے ہو او 8 بجے تو بعد بال پچانے نہیں جاندے جڑے پینٹ شرٹ تے ایک ایک دو بستہ پایا ہوندا ایک بندہ نال کاپیاں پھڑن نال کھلوتا ہوندا اوہی بال غیر دی تعلیم والے پاسے لے کے جاؤ تانوں چنگے لگدے نے تے اللہ دے قرآن والے پاسے لے آؤ تے تانوں چنگے نہیں لگدے اساں وفا کیڑی کیتی ہے حضور نال اساں وفا کیڑی کیتی ہے اللہ دے قرآن نال اس تو بعد جیسی مہنگائی دا رونا رویے کہندے ساڈا اپنا قصور ہے حضرت یوسف علیہ السلام دی بازار مصر وچ خالی قیمت لگی تے 7 سال رب قحط لیاندا تے ایک نبی پاک سرکار دی عزت تے حملے ہوئے حضور دی ختم نبوت تے حملے ہوئے اند تو بعد کسی تسی کی امید رکھدے ہو بس ساڈے ملک وچ کوئی نہیں ہر شے سستی آ جانی ہے نسل فری تقسیم کرنی ہے ایسا نبی نال غداری کیتی ساڈیاں دیاں تے بہناں آٹے واسطے اساں رلدیاں ویکھیاں جدوں اساں نبی دے دین نال غداری کیتی حضور نال غداری کیتی تب یہ حال ہونا یہ شرمنا اس امت دا اس قوم دا جے اساں نبی نال وفا کیتی ہوندی نا ساڈیاں دیاں سڑکاں تے نہ رلدیاں اوہی دیاں جڑیاں جنت دیاں حوراں نے اج مسلمان دیاں دیاں سڑکاں تے رلدیاں پئیاں نبی دے دین نال غداری کیتی دنیا داراں نال وفا کیتی انہاں ایک کچھ دینا ہے دنیا داراں دی محبت راہ چ چھڑ جاندی ہے حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار نے اس گدے مبارک دے قدماں نال جدوں دھوڑ اڈی نا تے عبداللہ ابن ابی منافق دے ناک وچ پئی تے اس تانا ماریا حضور دے یار نو اس آکھیا نے تھوڑا جلدی جلدی لے کے جاؤ میرے بو پئی ہوندی ہے میرے ناک چوں دھوڑ اڑ کے پوندی پئی او مٹی جن دے بارے حضور نے فرمایا مدینے دی مٹی ہر بیماری واسطے شفا ہے حضرت عبداللہ ابن رواحہ نو پتہ ہن عبداللہ ابن ابی منافق حضور دے بارے گل نہیں کیتی نہ حضور دی ختم نبوت دے بارے گل کیتی ہے نہ حضور دی عزت دے بارے گل کیتی ہے صرف اس گدے دے بارے گل کیتی ہے جس گدے دی نسبت حضور نال ہے حضور دے بارے گل نہیں کیتی نہ حضور دی ختم نبوت تے گل کیتی ہے اس گدے دے بارے گل کیتی ہے جس گدے نو نسبت آمنہ دلال نال ہے تے ایتھے حضور دی ختم نبوت تے حملے ہوئے سن تاں وی جاگ نہ آئی ایتھے حضور دی عزت تے حملے ہوئے سن تاں وی جاگ نہ آئی اسی اس حد تک بے حس ہو گئے سن کدی بھی سمجھ نہ آئی سن غیرت آئی تے لیڈر دی غیرت آئی سن غیرت آئی تے اپنے ماں پیو دی غیرت آئی ایک نہ جو غیرت آئی تے حضور دی غیرت نہ آئی ایک نہ جو سن حیا آیا تے حضور دی عزت واسطے حیا نہ ہویا اے دنیا داراں دی محبت راہ چ رہ جاندی ہے راہ چ چھڈ جاندی ہے اور جڑے کمینے سال پہلو بھوک دیا نا ہن پے کھڑے نس جاوے ایتھے نہ رہے حالات بڑے خراب ہو گئے نے کریک ڈاؤن ہو گیا نا تانوں پھاد کے پاسے دا پاسے کر چھڑنا پتہ نہیں کدے کر چھڑنا اج انہاں کمینے کولو قسم با خدا بابا آندا ہوندا اللہ سارے تو بڑا غیرت مند ہے بابا آندا ہوندا رب ہر شے تے قادر ہے اللہ سارے تو بڑا غیرت مند ہے بابا آندا دن صدائی ہو جا نہیں رہنے دن بدل اور ایک نص قرآن دی تلک الایام نداولھا بین الناس اللہ فرماندا ہے ہم دنوں کو پھیرتے رہتے ہیں دنوں نو اسی پھیر دے رہنے قرآن دی نص ہے او وقت اکو جے نہیں رہندے جڑے کمینے سال پہلو ساڈے تے بھوک دیا ہے جنہ اپنے گھراں تے جھنڈے لائے ہیں اج انہاں دا پیو جیل وچ کلا پہ مردا ہے تے انہاں گھراں تو جھنڈے بھی لا چھڑے نے انہاں گھراں تو لا چھڑے نے تے حضور دے غلاماں کول اج بھی جھنڈے نے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ
انہاں گھراں تو جھنڈے لا چھڑے جڑے سال پہلو سن مشورے دیندے ہن انہاں بندیاں نسی آنے ہن ابا کلا پہ مردا ہے جیل جاؤ ہن لو خبر ہوندی جیا ہن نہیں جاندے ہن پتہ ہی نہیں کم اوکھا تے اوکھے ویلے تے جڑے چھڈ جان نہ او یار نہیں ہوندے جڑے اوکھے ویلے تے کم ہون یار ہو جاندے ہیں اصل ایمان جو کمزور ہے نبی پاک سرکار دے ایک صحابی حضرت عبداللہ ابن حذافہ سامی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دوڑی گل تو میں گل یاد آ گئی دب کے بولو سبحان حضرت عبداللہ ابن حذافہ سامی رضی اللہ تعالیٰ عنہ سرکار میرے نبی سرکار دے صحابی نے حضرت پاک عمر بن خطاب دا دور مبارک کے عبداللہ ابن حذافہ سامی رضی اللہ تعالیٰ عنہ سرکار بادشاہ روم کیسر دے کول گرفتار ہو گئے حضرت عبداللہ ابن حذافہ سامی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو روم دا بادشاہ کیسر آکھن لگا آندہ اے عبداللہ نبی سرکار دا کلمہ چھڑ دے تینو ادی بادشاہی دیوانگا نبی پاک سرکار دے صحابی حضرت عبداللہ ابن حذافہ سامی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جواب دیتا فرمایا تو تے ادی بادشاہی دا لالچ پیا دینا ہے تیرے کوڑا ہے روم دے چون چپیاں دی بادشاہی ہے اے چون گٹھاں دا تیرا ملک ہے جس ملک دی ادی بادشاہی دے کے تو میں نو خریدنا چاہنے میں اس نبی دا غلامہ اس سوہنے دا غلامہ اگر تو پورے عرب عجم دیاں بادشاہیاں لیا کے میرے قدمہ چھٹ دے میں تاوی حضور نال غداری نہیں کرن لگا واسطے بھی حضور نال بے وفائی نہیں کرن لگا انہیں بادشاہ روم کیسر نے حضرت عبداللہ ابن حذافہ سامی نو بڑا ڈرایا آندہ تینو مار دیاں گا جان نکل جائے گی پیشاں تیرے بال بکھے مر جانے نے جویں سانو ڈرایا دھمکایا جاندا سانو جویں تانے دتے جاندے نے کوئی تہاڈیاں نوکریاں دا کی بنے گا میں جواب دتی جاواں اے ظالمو یزید دے نال لگن والے بھی یہی گل کردے سن پاک حسین نال اسی دی وچوں تہاڈے نال رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو بھی لوگ میں آکھدے ہوندے سن اے حسین ابن علی اسی وچوں تواڈے نال سمجھا کرو تنخواہ دا مسئلہ ہے یزید تنخواہ دیندا ہے آپ سرکار نے پاک حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار و سلام اللہ علیہ میرے نبی سرکار دے نواسے نو بھی عمر بن سعد ورگیاں جدو ڈرایا انہاں کیا اے حسین کیوں میدان کربلا وچ آ گیا ہے جان ٹر جاوی دی پیچھے ہٹ جا میرے پاک حسین نے فرمایا اے سنو حسینی خون کے ہو جائے ہندے نہیں حسینی کدی وکدے نہیں حسینی حضور نے دین نال غداری نہیں کر دے میرے پاک حسین سرکار نے عمر بن سعد نو فرمایا تو کی سمجھا با اساں موت تو ڈر جانے تو سانو موت تو ڈرا کے دین تو پیچھے ہٹا لینے فرمایا نانا تو سانو موت تو نہیں ڈرا سکنا وے اساں جس نبی دا کلمہ پڑھیا ہے میں اس نبی دا نواسا واں جس نبی ساری زندگی غیراں دے سامنے جھکنا سکھے ہی نہیں او نبی سانو بھی سبق دے کے گئے نے اصل زندگی اوہی زندگی ہوندی ہے جڑی حضور دے دین واسطے موت آ جاوے بڑے لوگا مشورے دیتے جدو فیض آباد دھرنا دیتا تحریک لبیک یا رسول اللہ نے بڑے لوگا مشورے دیتے ہو پیچھا ہٹ جاؤ لیکن لبیک کارے وہ دو بھی آنکھ دے سن اصل زندگی یہی زندگی ہے جڑی حضور دے دین واسطے موت آ جاوے اسائے تو ہلنا نہیں او نوجوان جڑے فیض آباد دھرنے دے اندر شامل ہوئے سن انہاں نو راتی ویکھو تاوی نعرہ مار دے نے سویرے ویکھو تاوی سارے آندے نے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک
رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اصل زندگی وہی زندگی ہے جڑی حضور دے دین واسطے محتاج آوے اساں 75 سال غیراں دی جھولی وچ بیٹھے رہے انہاں نو ووٹ دتے انہاں دے نال سنگتاں رکھیاں انہاں دے نال یاریاں رکھیاں سمجھا کرو مولوی صاحب ساڈے نال انہاں دی بھی رشتہ داری ہے انہاں دے نال بھی ساڈے تعلقات نے ساڈے گھروں بندہ ٹکر کھا کے بھوکدا صدیق اکبر نو پیا ہوندا ہے ساڈے ہوٹل تو ساڈی چاہ پی کے بندہ پاک عمر دے خلاف بھوکدا پیا ہوندا ہے ساڈا پیر ساڈے سامنے روٹی کھا کے حضرت معاویہ پاک دے خلاف پہ بھوکدا ہوندا ہے ایہو جہا کمزور ایمان والا مسلمان او ہمیشہ پیچھے رہ جاندا ہے اگے اوہی جاندا ہے جیڑا خالد بن ولید ورگا موت دی اکھ وچ اکھ پا کے گل کرے ساری زندگی میدان جہاد دے اندر گزاری ہے ساری زندگی میدان جہاد دے اندر رہاواں حضرت خالد بن ولید دا آخری وقت آیا آپ نے فرمایا ساری زندگی جہاد دے اندر گزاری ہے اودو تو میرے سامنے نہیں آئی آج خالد نو کمزور ویکھ کے موتا تو بستر تے آ گئی ہے موت دی اکھ چک پا کے صدیاں بعد یہ گل کیتی ہے تے خادم حسین رضوی کیتی ہے سارے بندے قسم خدا بابا کدی آکھدا ہوندا سی ایک کافر دھواڈے اصلے تو نہیں ڈر دے خادم حسین رضوی دے بول تو ڈر دے نے او دو انجی محسوس ہوندا سی بابا جو ہویا تو بس بالا ہی اتاں چڑھ جاندا ہے لیکن اے او دو ویکھیا جدو بابا پھر فیض آباد گیا بابا کسے وزیر اگے بھی نہیں جھکیا جدو بھی کوئی جرنیل آیا ہے کرنیل آیا ہے وزیر آیا ہے سارے خادم حسین دے قدماں تے جھکے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ موت دی آنکھیں چکھاں پا کے گل کر دینے ایک خالد بن ولید ورگے تے پاک عمر سرکار ورگے ہوندے نے حضرت عبداللہ ابن حذافہ سہمی رضی اللہ تعالی عنہ سرکار جدو بادشاہ روم قیصر دے سامنے گئے ادھی دنیا دا لالچ دیتا فرمایا عرب عجم دی بادشاہی ولیا کے حضور دے غلام دے قدمہ چھٹ دے ایک لمحے واسطے بھی میں حضور نال بے وفائی نہیں کرن لگا انہیں ڈرایا دھمکایا انہیں آکھیا انہوں بان دے عبداللہ بن حذافہ سہمی نو آپ انہاں بادشاہ روم نے قیصر نے حضرت عبداللہ ابن حذافہ سہمی نو بن دیتا آپ سرکار نو سنگڑا نال جکڑ کے انہاں چواں پاسیاں سے تیر چلائے کوئی تیر حضور دے غلام دے قدماں تے پیا لگدا ہے کوئی حضور دے غلام دے گوڈیاں تے پیا لگدا ہے انہاں حضور دے غلام عبداللہ ابن حذافہ سہمی دے سارے جسم مبارک دے اندر تیر مار کے جدو حضور دے غلام دا سینہ مبارک حضور دے غلام دے بازو مبارک چھلنی کر دیتے آپ سرکار دیاں اکھاں مبارک جو آنسو آن لگ پے انہیں قیصر نے آکھیا ایک واری کھلو ویا جے میں نو لگتا ہے اندے جذبات ٹھنڈے ہو گئے نے جدو عبداللہ ابن حذافہ سہمی نو قیصر دے کوڑ لے کے آئے قیصر آکھیا میں نو لگتا ہے تو ڈر گئے تیر جو لگے نے جسم جو خون رڑی ہون جھک گیا ہونے حضرت عبداللہ ابن حذافہ سہمی نے فرمایا سونے کاس قیصر تو کی سمجھ نہیں حضور دا غلام کو جھک گیا ہونے یا حضور دا غلام ڈر گیا ہونے فرمایا میریاں اکھاں وچوں ڈر دی وجہ تو آنسو نہیں آئے میریاں اکھاں وچوں آنسو اس واسطے آئے نے میرے دل کے اندر رشک پیدا ہویا وے ایتے ایک جان جڑی حضور دے دین واسطے جاندی پئی ہے میرے دل کے اندر خیال آیا وے کاش میرے جسم سے جتنے لو نے میرے جسم سے جتنے وال نے کاش میریاں اینیاں جانا ہویاں میں
अल्लाह लब्बैक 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 या रसूल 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 अल्लाह लब्बैक लब्बैक लब्बैक। आप सरकार ने फरमाया झल्ला हो गया, तू की समझना सी तेरे तीरां तो डर गए, उन्हें तेल दा कड़ा गरम किया, आप सरकार जाने रोन लग पाए। उसका क्या मेरा ख्याल है हैंड झुक गए। अब्दुल्ला इब्ने हुज़ाफा सामी हुजूर दे साहबी अद्धी दुनिया दा विलालत दिता, हुजूर दा गुलाम झुकया नहीं। ना गलियां ते विकण वाले है, ना नालियां ते विकण वाले है, ना सन दुनिया लभी ते दीन भी हथ हो गया, हर शय सन बर्बाद कर छड़ी। उन्हें जदो तेल दा कड़ा गरम करके ते उधर ले जान लगे ना, अपनी अखां चों आंसू आए दोबारा। उस फिर पूछा मेरा ख्याल है हौली हौली झुकदा पिया। आप सरकार ने फरमाया मेरे दिल विच रश्क पे पैदा हुंदा है, बे ते कुछ भी नहीं, एक जान है हुजूर दे नाम ते जांदी पई है, मैं ते इस वास्ते रोंदा पिया बस जितने मेरे जिस्म ते वाल ने ना कदी इतनियां भी जाना हुंदियां ते मैं एक एक जान करके रसूलुल्लाह दे नाम ते वाल असा सारी जिंदगी नारे ही मारे ने गुलामी दे रसूल दी मौत भी कबूल है। जदों औखा वेला आया सी बाज के घरां च वड़ गए, केड़ी सब मौत दुनियादार सारे उन राह छड़ गए, हुण कल्ला जेल पे मरदा है। ज़मान पारक के जिन्ना पारे दिते, हुण ते मेरा ख्याल है ज़मान पारक कल मोया कुत्ता भी कोई नहीं जानदा, कोई नहीं ना जानदा, हुण उत्ते शाही कोई नहीं, फर्क सिर्फ इतना है उन्हां दुनियादार दा पारा दिता, लब्बैक कले हुजूर दी इज्जत दा पारा दिता। आज तो मैंने एक नौजवान महफिल तो पहला मिले भाई काशिफ, और दूसरा काशिफ किते गया साडा जेड़ा इत्थे चाह लेके आया, ओ काशिफ मैंने लड़का मिलया, वो कहंदा है जदों पिछले साल आप साहब वोट होए ना उदों मैं कल्ला तारीख दा एक बंदा, आज मैंने महसूस इंज हो रहा है कि मेरा ख्याल है सारे बंदे ही लगदा है जिवें बोलदे पैन ना, मैंने इन्हां दे जज्बात दस रहे ने कि रसूलुल्लाह दे गुलाम बनन दे चक्कर च है। गुलामी दा सर्टिफिकेट मैं नहीं दे के जांदा, हुजूर दा गुलाम बनन बड़ा औखा है, हुजूर दा नाल इश्क करन बड़ा औखा है। इश्क जेड़ा ना उंदे जान भी जांदी है, असी जान देने वाले थे अजे कोई ना गुलाम होए। जदों असां हुजूर दे नाम ते जाना वारियां ते फिर पता लगेगा हुजूर दे नाम ते जाना वारियां ने या गाजी मुमताज कादरी वारी है ते या गाजी अमर अब्दुल रहमान चीमा साडे वास्ते जो सर्टिफिकेट ते नहीं, लेकिन अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह जिन्ना दे सी गुलाम है ना, बाबा जी फरमांदे है झल्लियो आज साडे नाल लग जाओ, बाद साडे वर्गे भी तुहानू कोई नहीं लगदा, बाद नहीं लगदा। हुण बंदे आंदे ने जी बाबा जी तो ठीक है, लेकिन साद रज़वी विच कुछ फर्क आ गया। क्यों की होया साद रज़वी नहीं की ना कीता है, बगैर प्रूफ तो गल नहीं ना करी दी, सबूत नाल गल करी दी। ते मैं किंदी करदा पे नहीं है, अल्लाह रसूल तो कोई खिलाफ भी गल होई है तो मैं दसो नहीं, तुसी मैं दसो बस सियासत आंदे कि दस छड़ो सियासत, हां दस छड़ो तुसी मैं सियासत केड़ी शय नु आंदे। ओए यार मेरी गल सुनो, असां को किसी बंदे अल पैगाम भेजिया जेड़ा इदे आवे, इत्थे ओही बंदा आवे जेड़ा हुजूर दी गल सुन सकदा है। एक मिनट इत्थे ओही बंदा आवे, असां किसी बंदे अल पैगाम नहीं भेजिया, साडे ना तीर आवे ना बल्ले वाला ना शेर वाला, इत्थे ओ बंदा आवे जेड़ा हुजूर दा गुलाम है, ना सन तीरां दी लोड़ है, ना बल्लेयां दी लोड़ है, ना सन शेरां दी लोड़ है, सन लोड़ है रसूलुल्लाह दे दीन दी। सुनो पांच चीज़ां सारे तो पहला वतन हुंदा है, वतन तो बाद माल हुंदा है, माल तो बाद इज्जत हुंदी है, इज्जत तो बाद जान हुंदी है, जान तो बाद कुरान हुंदा है, दीन इस्लाम हुंदा है। वतन नाल हर बंदे नूं अपना प्यार हुंदा है, हर बंदा अपने वतन नाल मोहब्बत करदा है, लेकिन माल दी मोहब्बत वास्ते लोग वतन छड्ड देंदे ने, माल वास्ते लोग अपना वतन छड्ड के ते बाहर दे इलाके चले जांदे ने पैसा कमावन दी खातर। जदों इज्जत ते बन जाए ते सियाणे आंदे ने माल रवे ना रवे साडी इज्जत ते हरफ ना आवे, जदों जान ते बन जाए तो आंदे ने इज्जत चांदीए ते जावे, लेकिन एक बारी जदों इज्जत ते बन जाए आंदे ने जान चांदीए ते जावे, लेकिन इज्जत बच जाए
وطن دی محبت مال دی محبت جان دی محبت عزت دی محبت ساریاں ایک پاسے رہ جاندیاں نے حضور دا دین اسلام ہے نہ سارے تو تے ٹر جاندا ہے اے ہر شے مال جان وطن عزت ہر شے تے رہ جانی ہے سنو اے پیچھے ایک واقعہ 9 مئی نو پیش آیا ساڈے ملک دے اندر آرمی دے خلاف بولے آرمی دے خلاف موقع نہیں صحیح ہوئے آرمی دی بے ادبی ہوئی گستاخی ہوئی اسی بھی محب وطن الحمدللہ اسی بھی ملک پاکستان دے شہریاں سانو بھی اپنے وطن دے نال پیار ہے آرمی دے خلاف کچھ بندے بولے کرنل شیر خان دا مجسمہ ساڑیا نہیں صحیح ہویا پولیس دے خلاف بولے نہیں صحیح ہویا آرمی دے خلاف بولے نہیں صحیح ہویا لیکن آرمی دے خلاف بندہ بولے پولیس دے خلاف بولے فوج دے خلاف بولے آرمی دے خلاف بولن نال انہاں تے آرمی ایکٹ استعمال ہویا تے حضور دی عزت واسطے کوئی سنو لبیک دا معنی ہوندا ہے یا رسول اللہ میرا مال جان عزت اولاد ہر شے تواڈے تو واری تے جنہاں نے لبیک دا نعرہ بھی سیاست نظر آوے نا او کل قیامت والے دن کوئی اور نعرہ لب لویا ہے او اپنا نعرہ ماریا ہے اساں لبیک دا نعرہ مارا گے او تو تسی کو مذہبی نعرہ لب لویا ہے لبیک والے آکھن گے یا رسول اللہ ساڈا سیاسی قبول فرما لو ہر بندے نو اپنے ہر شعبے نال پیار ہوندا ہے سانو بھی دین نال پیار ہے اساں اپنے اسلام نال محبت کرنی ہے اساں رسول اللہ دا کلمہ پڑھیا ہے اساں کسی لیڈر دا کلمہ نہیں پڑھیا ہے کلمہ صرف رسول اللہ دا پڑھیا ہے ہمیاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے ہوندے ہیں آپ سرکار فرماندے ہیں لوگو لا الہ الا اللہ مولی رسول اللہ نہ پڑھیا کرو کسی مولوی دا کسی پیر دا کسی لیڈر دا کلمہ نہ پڑھیا جے کلمہ صرف اور صرف رسول اللہ دا پڑھیا بس جنہ دا اسا کلمہ پڑھے اسا انہاں دی عزت تے پہرا دینے فرق صرف اتنا ہے جنہ عمران دے پہرے دتے او کل قیامت والے دن نہیں آکھن گے اسی عمران دے پہرے دار ہاں لبیک والے آکھن گے اسی حضور دی عزت دے پہرے دار رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول رسول اللہ دی عزت آستے کھڑے ہوئے ہیں الحمدللہ جدو کہ فرق آگیا سعد رضوی نال ساڑھا کیڑا تعلق ہے ساڑھا تعلق ہے رسول اللہ نال سا کو سعد رضوی دا کلمہ پڑھے ہے ساڑھا کسے جماعت نال بھی کوئی اختلاف نہیں مومن دی نشانی الحب فی اللہ والبغض فی اللہ محبت بھی اللہ رسول آستے بغض بھی اللہ رسول آستے سعد رضوی نال ساڑھا کیڑا تعلق ہے ساڑھے الکڑک گلدہ رہندا سعد رضوی اونی دیر تک تعلق ہے جدن تک او حضور دی ختم نبوت دا نعرہ پہ مار دے جدو سعد رضوی ہٹ گیا ساڑھا بھی کوئی لگتا نہیں اسا کلمہ سعد رضوی دا نہیں پڑھیا کلمہ رسول اللہ دا پڑھیا ساڑھا بہت سادہ سا ہے اصول دوستی کوثر اپنا جو ان سے لا تعلق ہوا وہ ہمارا ہو نہیں سکتا دعا اللہ سنا اپنے حبیب سرکار دا صدقہ حضور دی عزت ختم نبوت دے مسائل نو سمجھ کے حضور دی ولادت اور رسالت جویں حضور دی ولادت تے حل چل پئیے اے نظام دی برکت تو سی حضور دے نظام نال بھی کفر تے اسلام دا فرق ہو جانا ہے حضور دا نظام لے آنے واسطے اٹھو کھڑے ہو جاؤ ہن بھی وقت ہے حضور دے دین والے پاسے واپس آ جاؤ اجے بھی دیر نہیں ہوئی اپنے بچوں قرآن والے پاسے واپس لیاؤ اپنے بچوں اسلام والے پاسے واپس لیاؤ